چانا میرے حسین آ رہے نے کربلا دے اندر پہلے مسلم بن عقیل نو بھیجیا انہاں نو وی دھوکے نال کوفیاں شہید کر چھڈیا وے تے صحابہ میرے نبی دیاں دے نے نہ جاؤ انہاں تے اعتبار نہ کرو پہلے انہاں نے تواڈے باپ علی نو شہید کر دیتا پھر انہاں نے زہر دے کے تواڈے ویر حسن نو شہید کر چھڈیا انہاں تے اعتبار نہ کرو حضرت عبداللہ بن عمر آندے نے حضرت عبداللہ بن عباس آندے نے عبداللہ بن زبیر کبائر صحابہ آندے نے اگر سانو پتہ ہوئے نا کہ تسی ساڈی من جاؤ گے تسی تواڈی سواری دے اگے لمیاں پہ جائیے پر تانوں نہ جان دئیے جناب حسین رضی اللہ عنہ فرماتے نے میں مسلم نو بھیجیے تے خط آگے حالات ٹھیک ہیں حالات بہتر ہیں نالے خط انہوں نے مینوں لکھے ہوئے میں جاندا واں جڑے ویلے مسلم دیا خط سن کے پڑھ کے میرے حسین چل پے نے نا جے راستے اندر ہی سننا تے مسلم بن عقیل نو کوفے والیاں نے شہید کر چھڈیا وے مسلم بن عقیل نو انہوں نے شہید کر چھڈیا ہے نا آخری وسیطہ مسلم بن عقیل دیاں رون لگ پے آندنے لوگو میں تھوڑا جنہ مقروض ہاں اے میری تلوار ویچ کے میرا قرضہ ادا کر دیا جے دوجا جڑ ویلے مینوں شہید کر دیو نا مینوں دفن کر دیا جے مینوں کفن دے دیا جے آندے نے ہور کوئی وصیت کرنی تے کر لے دارالعمارہ دی چھت تے لے گئے نے ظالم اے آندے عبداللہ ابن زیاد آندے تن نالو سر جدا کرو دھڑ اتے رہ جائے سر بازار اندر آ کے گر جاوے لوگاں تے میری دہشت پھیل جاوے آندنے جلدی بول آخری وصیت جڑی کرنی ہے کرنا تے مسلم بن عقیل آندے نے پہلیاں دو پوریاں کرو تے بھاویں نہ کرو اننے جو کھڑے ہو کوئی تے میری گل مان لو نا کوئی بندہ حسین نو اطلاع کر دے وے حسین کوفے نامی حسین کوفے نامی تیرا مسلم بھائی شہید کیتا جا رہا ہے مینوں ماریا جا رہا ہے چلو میں تے اپنی جان دی بازی دے دیاں گا لیکن میرے حسین کلے نہیں آ رہے حسین دے نال بہناں وی آ رہیاں نے میرے حسین کلے نہیں آ رہے حسین دے نال دھیاں وی آ رہیاں نے میرے حسین کلے نہیں آ رہے حسین دے نال آلے رسول دیاں بیویاں تے مسورات وی آ رہیاں ہیں کوئی بندہ تواڈے چ اطلاع کر دے وے حسین کوفے فی لا یوفی کوفے نامی کوفے والے جفاواں کر گئے خین انہوں نے ایک نہیں منی تے میرے مسلم نو شہید کر دیتا ہے رضی اللہ عنہم صلوات اللہ علیہ سلام اللہ علیہ راستے دے اندر میرے حسین نو اطلاع مل جاندی ہے کہ جفاواں ہو گئیاں نے حالات بدل گئے ہیں مسلم شہید کر دیتے گئے خین تے میرے حسین آدھنے ہون کی کرنے مسلم دے بھائی کہنے لگے ہونا گئیں جاواں گے یا بدلہ لواں گے یا حالات ویکھاں گے یا اسی شہید ہو جاواں گے میرے حسین چل پینے منزل دی طرف تے رب دا قرآن پڑھ دے نے اے رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پیا کردا منہم من قضا نحبہ ومنہم من ینتظر ما بدلو تبدیلا آگے نے کربلا دے اندر میرے حسین آخری دو جو سنو شارٹ کٹ شہادت تے میں اینڈ کر دیواں مکھا دیواں میرے حسین نے دو خطبے دیتے نے جدو ساتھی کربلا اندر شہید ہو گئے نا حسین دے بیٹے شہید ہو گئے حسین دے ساتھی شہید ہو گئے دو خطبے میرے حسین نے ایک اپنے نو ایک سامنے شامی فوجیاں نو ایک اپنی اہل بیت نو تے دوجا سامنے کھڑے ہون والیاں دشمناں تے منافقانو خطبہ دیتا ہے میرے حسین نے کی فرمایا میرے حسین کھڑے ہو گئے نے آدھنے لوگو میں او حسین جدو میں نو پیاس لگ دی سی مینو نبی اپنی لب جو ساندا سی مینو نبی اپنی لب جو ساندے سے اج پانی بند کر دیتے جے ظلم کر رہے جے پہچانو لوگو میں نواسر سولا لوگو میں نبی دا بیٹا واں لوگو میں علی دا بیٹا
जावां, क्यों मेरी जान दे दर पै हो गए जे, क्यों मेरे खून नाल हाथ रंगीन करन लगे जे, क्यों मैनू शहीद करन लगे जे, मेरा जुर्म बयान करो ना। मेरे नाल निके मासूम ने पानी तुसां बंद कर छड़े है। मेरे हुसैन आंदे ने जदों मैं हुसैन नू प्यास लगदी सी मेरे नबी बेचैन हो जांदे सन। अज मैं कल्ला हुसैन प्यासा नहीं हाँ, हुसैन दी बीवी भी अज प्यासी है। कल्ला हुसैन प्यासा नहीं है, हुसैन दी बहन ज़ैनब भी अज प्यासी है। कल्ला हुसैन प्यासा नहीं है, हुसैन दी नन्ही बेटी सकीना भी अज प्यासी है। कल्ला हुसैन प्यासा नहीं है, हुसैन दे 6 महीने दे छोटे बेटे भी प्यासे हैं। कल्ला हुसैन अज प्यासा नहीं है, ये आले रसूल दियां बीवियां ते निके निके बच्चे सारे ही प्यासे हैं। क्यों पानी बंद कर छड़े जे। अल्लाह ए आंदे ने वक्त मुख्तसर है। अल्लाह जनाबे कासिम शहीद होए, अब्बास शहीद होए, हजरत सारे साथी शहीद हो गए। कल्ले नवासे रसूल जदों बच गए हैं ते गए ने ना खैमिया दे अंदर खुतबा देंदे हैं। आंदे हैं मेरी बहना जिहड़े वेले मैं शहीद हो जावां ते सबर करना में, सबर करना में। पहले मेरे हुसैन ने जो किया ना, जड़ा जाना चाहते तो मैं चराग बंद कर देना, पर कोई ना गया। सारे शहीद हो के जनतंत्र पहुंच गए सन। ये साथी थे मेरे हुसैन के बावफा। आज मेरे हुसैन फरमा रहे ने मेरी बहन जदों मैं शहीद हो जावां ते सबर करना है, मेरी बेटी जदों मैं शहीद हो जावां ते सबर करना है। सबर दा दरस दे रहे हैं, सबर दा दरस दे रहे हैं। और तेरे कोल बिल दे पैसे ना होण ते घर दे अंदर लड़ाई पा देंदा है। मामूली जी आजमाइश परेशानी आ जावे ते घर दे अंदर जनाब तू डांग चुक लैंदा है, सोट चल जांदा है। बर्दाश्त पैदा कर अगर हुसैन दे मनण वाला है, सबर सिख अगर हुसैन दे मनण वाला है। और किन्ने इम्तिहान आए ने। मेरा हुसैन भांजियां दियां लाशां चुक रहा है, मेरा हुसैन भतीजियां दियां लाशां चुक रहा है, मेरा हुसैन अपने बच्चियां दियां लाशां चुक रहा है। लाशां चुक चुक के शहीदां दे लाशे ढो ढो के मेरे हुसैन दा सबर वेखो। लेकिन मेरे हुसैन फिर जड़ी गल करदे ने ना कूफियां नाल ले दिल ने ओदी मंजर कशी बड़ी प्यारी कीती है। फरमाते ने मुझे कूफा वालो मुसाफिर न समझो, मैं आया नहीं हूँ बुलाया गया हूँ, मैं मेहमान बना कर सताया गया हूँ, मैं रोया नहीं हूँ रुलाया गया हूँ। खुदा जाने कैसी ये है मेज़बानी, 72 प्यासों पे है बंद पानी, है बंद पानी। ये नहरे फुराती पे पहरे लगे हैं, मैं कौसर का मालिक बनाया गया हूँ। इन्ना तो इना कल कौसर। मेरे हुसैन रजी अल्लाह तआला अन्हु शहीद होए ने, लेकिन मेरे हुसैन ने सबर भी नहीं छड़िया ते मेरे हुसैन ने नमाज भी नहीं छड़े। नमाज पढ़ते पढ़े शहीद हो गए ना, सजदा नहीं छड़िया, नमाज नहीं छड़ी। अल्लाह मेरे हुसैन दा धड़ करबला अंदर रह गया वे ते सानू सांग ते बुलंद कर दिया है। बच्चियां नाल ने, बीवी नाल है, बहना नाल हैं, बीबियां ले रसूल दियां। इन्हां ने सरे हुसैन नेज़े दी सांग ते बुलंद करके कूफे वाले पासे रवाना शुरू कर दिता है ना। यार जुल्म दी इंतहा ते देख लवो ना। बच्चियां नाल जा रही ने, बहना नाल जा रही हैं, बीवी नाल जा रही है ते कट्टा सर मेरे हुसैन दा वेंदियां जा रही हैं। जेड़े वेले इब्ने ज़ियाद दे सामने मेज़ दे सर रखा गया ना, ये छड़ी मार रहा सी ज़ैद बिन अरकम या जनाबे अनस, दो नाम मिलते हैं ना। सिहाबी बोल पिया आंदे ज़ालिमा छड़ी पिछा कर ले, जिन्हां लब्बां ते सोटियां पिया मार दे, मैं अखां नाल वेखे। इन्हां लब्बां नूं मेरे नबी बोसे दिता करदे सन, इन्हां लब्बां नूं मेरे नबी चुम्या करदे सन ते ज़ालिमा तू सोटियां मारी जा रहा है। पिछा कर ले अपनी सोटी नो, पिछा कर ले अपने हत्थां नो। लोगो मेरे हुसैन ने जान दे छड़ी है पर नमाज नहीं छड़ी। मेरे हुसैन ने जान दे छड़ी है पर सबर नहीं छड़िया। मेरे हुसैन ने कुर्बानियां दे छड़ियां हैं पर मेरे
حسین نے میرے بھائیو اللہ دے دین نال وفا کیتی ہے نا گل یہ ہے صرف رونا مقصد نہیں ہے صرف رولا مقصد نہیں ہے صرف ہا ہو مقصد نہیں ہے صرف شور اور تماشا مقصد نہیں ہے اور رونا تے اس گل تے سنی توجہ کریں اور رونا تے اس گل تے رو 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 اگر رونا چاہنے تے رو پر کیڑی غلط ہے حسین نے جنگ دی اندر لاشاں دے ڈھیر لگے نے پر نماز نہیں چھڈے تے جے تو ایتھے نماز نہیں پڑھدا تے پھر تینوں رونا ہی چاہیے حسین نے لاشیں چک چک کے صبر نہیں چھڈیا تے جے تو ایتھے بے صبری کردا تے پھر تینوں رونا ہی چاہیے اس گل تے ماتم کرنا چاہیے اس گل تے ماتم ہونا چاہیے نا حسین نے نمازاں نہیں چھڑیاں حسین دے گھر والیاں پردہ نہیں چھڑیا حسین دے گھر والیاں صبر نہیں چھڑیا جڑا درس ملدا ہے کربلا دے واقعے دے کولو جڑا سبق ملدا ہے شہادت حسین دے کولو اللہ اللہ کیتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا کوفیاں نے دھوکے وچ سید نو پا لیا دغا کیتا ہے بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ام سلمہ بیان کر دیا نے جدو خبر آئی نا مدینے دے اندر ام سلمہ اہل بیت اندر شامل میرے نبی دی بیوی ہے نا او کی اعلان کر دیا نے جڑا اعلان میری ماں نے کیتا ہے او میں کراں گا کیونکہ میں روحانی بیٹا ہوں امہات المومنین دا میں یشو میں سلمہ دے تسی سارے روحانی فرزان جے جڑا اعلان ماں نے کیتا ہے حلالی بیٹے وہی کرنگے نا ام سلمہ فرما دی نے لوگو جڑا حسین نو شہید کران اندر ملوث ہے اللہ انہاں دیاں گھراں نو اگ نال بھر دے وے جنہاں نے شہید کروائے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے وے جڑے خوش ہوئے نے اللہ انہاں دیاں گھراں تے قبراں نو اگ نال بھر دے وے میں بھی اعلان کردا میری جماعت بھی اعلان کر دیئے اہل حدیث بھی اعلان کر دینے دو ٹوک اعلان کر دینے تے کھلا اعلان کر دینے لوگو جنہوں نے نواز رسول نو شہید کرائے اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے وے جنہاں دا وچ ہاتھ سی جنہاں دا کردار سی جنہاں دا وچ جناب تعلق تے لنک سی اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے وے جڑے خوش تے راضی ہوئے حسین دی شہادت دی اللہ انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے ہوئے جڑے بھی ہون او جون بھی ہون او کوفی ہون تے بھاویں شامی ہون جڑے بھی تے جون بھی ہون اسی حسین نال پیار کرن والیاں لوگا جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جو دیکھتی آگ کے شولوں میں سویا وہ حسین جس نے عالم کو اپنے خونوں سے دھویا وہ حسین اور جس نے سب کچھ لوٹا کے کچھ بھی نہ کھویا وہ حسین